اور تھانوں پتہ ہے کہ ہندو جڑے نے وہ گاں دا پیشاب بھی پیندے نے. تو اکبر بادشاہ نے فرمان جاری کیتا کہ چلو اگر دین اسلام دے اندر اس دی گنجائش نہیں، لیکن چونکہ اسی ہندوؤں دے نال رہنے ہاں تو انہاں دی خوشنودی حاصل کرن واسطے کدی کدی گاؤ بوتر بھی پی لیا کرو. اس تو بعد مساجد نو شراب خانے دے اندر تبدیل کر دیتا گیا. جس طرح مسلمان روزہ رکھتے ہیں، رمضان المبارک دے روزے مسلمان رکھتے ہیں، اس طرح ہندوؤں دے بھی ایک روزے نے، انہوں نے برت کہا جاتا ہے. جڑے ہندو روزہ رکھتے ہیں انہوں نے کہتے ہیں برت. اسی جو روزہ رکھنے اس کو روزہ کہا جاتا ہے، بھوک پیاس سارا دن. تو جس وقت ہندو برت انہوں کا جڑا مذہبی کوئی عمل سی، انہوں دے دن آتے سن تو کھانا پینا اور پکانا اس کو بند کر دیتا جاتا سی، اور پابندی لا دیتی جاتی سی کہ مسلمان بھی اپنے گھراں دے اندر کھانا پینا نہیں کر سکتے. تو جس وقت رمضان المبارک دا مہینہ آتا سی، مسلمان روزہ رکھتے سن تو پھر کھانے پینے دی کھلی اجازت ہوندی سی کہ سارے کھانا پینا کھاؤ، کہ رمضان المبارک دے روزیاں دی تذلیل ہوئے، رمضان المبارک دے روزیاں نو خراب کیتا جائے، اور جڑے ہندوؤں دے مذہبی عمل نے اور جو انہوں دے تہوار نے انہوں منان دی جڑا ہے وہ اجازت دے دیتی. اگر کوئی شخص ہندو کلمہ پڑھ کے مسلمان ہو جاندہ سی تو یہ فرمان سی بادشاہ دی طرفوں کہ اس نو دوبارہ ہندوؤں دی طرف بھیج دیو. کسے نو اسلام قبول کرن دی اجازت نہیں سی. کوئی شخص کلمہ پڑھ کے مسلمان نہیں سی ہو سکتا، اگر ہوندا سی تو اس تے زبردستی کیتی جاندی سی، اس نو ماریا جاندا سی، اس نو سزا دتی جاندی سی. حضور علیہ الصلوۃ والسلام دی سنت ہے داڑھی شریف رکھنا، چہرے تے داڑھی رکھنا حضور دی سنت ہے. اس دور دے اندر داڑھی نو عیب بنا دیتا گیا سی. جیڑا بندہ داڑھی رکھدا سی اس نو سزا دیتی جاندی سی. اور حال ایسی کہ اس وقت دے علماء بھی داڑیاں منوا کے بادشاہ دی چڑھنا چ ماندے سی کہ اسی بادشاہ دے نظراں دے اندر بادشاہ دے کول اسی معتبر سمجھے جائیے. علماء نے بھی داڑیاں منوانیاں شروع کر دتیاں. جیڑا شخص بادشاہ دی کچہری دے اندر ہوندا سی یا اس دے دربار دے اندر ہوندا سی تو اے بادشاہ دا فرمان سی کہ وہ مینوں سلام کرن دی بجائے مینوں سجدہ کرے. اکبر بادشاہ نو سجدہ کرنا شروع کر دیتا. اس تو بعد اس نے ایک اور کام کیتا کہ جدو مسلمان آپس وچ ملاقات کرتے ہیں تو ملاقات دا جڑا آغاز ہے وہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تو کیتا جاتا. جواب وچ کیا جاتا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. جڑا اکبر سی اس دا مکمل نام سی جلال الدین اکبر. تو اس نے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دا جملہ ختم کر کے اس دی جگہ تے ایک نواں سلام ایجاد کیتا. اس نے کیا کہ جدو دو مسلمان آپس وچ ملن تے پہلا بندہ کہے اللہ اکبر تو دوسرا بندہ اس دے جواب دے اندر کہے جل جلالہ. وہ اس تو ظاہر کرنا چاہتا سی کہ تسی جدو ملاقات کردے ہو تو تسی میرا نام بولنا ہے. اور مولویوں نے فتوی دے دیتے کہ جائز ہے، وہ خریدے نا مولوی. اور پھر اس دا اے فتنہ جڑا سی اس حد تک پہنچیا کہ اس نے اپنے نام دا کلمہ پڑھوانا شروع کر دیتا. لا الہ الا اللہ اکبر رسول اللہ. اور محمد دی جگہ تے اپنے نام نو لے آیا. اے اکبر بادشاہ دے کارنامے سن برے صغیر دے اندر. اکبر بادشاہ جڑا سی ایسے ہی جہالت دی دل دل دے اندر گمراہی دے اندر کہ اس نے اپنے آپ نو سجدہ کروانا شروع کیتا، خدا بنن دی ناکام کوشش کیتی، ایسے ہی گمراہی دے اندر ہی اے فوت ہو گیا. تو اس دا جڑا بیٹا سی اس دا نام سی جہانگیر. جہانگیر پھر دے تخت تے آ کے بیٹھ گیا. اے اکبر بادشاہ دے دور دے اندر ہی سرہند دے اندر حضرت مجدد الافسانی امام احمد سرہندی دی پیدائش ہوئی اکبر بادشاہ دے دور دے اندر. اور امام احمد سرہندی نے 17 سال دی عمر دے اندر جو اس وقت رائج سی جو دینی تعلیم جس طرح آج درس نظامی ہے 8 سال دا یا 6 سال دا جو کورس ہے، اس وقت جو رائج سی مجدد الافسانی نے وہ تعلیم 17 سال دی عمر دے اندر مکمل کر لی. اور 17 سال دی عمر دے اندر تعلیم مکمل کرن تو بعد پھر وہ جڑا دین اکبری ایجاد ہویا سی، جڑا اکبر بادشاہ نے دین نواں بنایا سی، اس دے خلاف مجدد الافسانی نے کھڑے ہو کے حق دی آواز بلند کیتی. اور جڑا جہانگیر سی نا بادشاہ، اس نے جس خاتون دے نام نال شادی کیتی سی او دا نام سی نور جہاں. نور جہاں
دا مسلک شیعہ سی، شیعہ مسلک نہ تعلق رکھ دی سی. اس دا ایک بھائی سی آصف جا اس نو کہندے، اس دا نام آصف سی اس دے بھائی دا، وہ بھی شیعہ سی، جہانگیر دا سالہ بھی لگدا سی اور جہانگیر دا مشیر بھی سی، وزیر بھی سی. اس نے ایک پروپاگنڈا کیتا کہ مجدد الافسانی امام احمد سرہندی دے مکتوبات شریف دے اندر رد و بدل کر کے اس نے ایک مولوی حائل کیتا اور اس دے کولو پھر یہ فتویٰ جاری کروایا کہ مجدد صاحب جڑے نے یہ اپنے آپ نو حضرت ابو بکر صدیق تو بلند رتبہ کہندے نے. یہ پروپاگنڈا اس نے کیتا نور جہاں دے بھائی نے. تو اس نے پھر بادشاہ دے کن بھرے کہ تسی اس طرح کرو کہ انہوں بلوا کے انہوں سزا دیو. جہانگیر نے مجدد الافسانی نو بلا لیا. تو اس دور دا جڑا معمول چلدا آ رہا سی اکبر بادشاہ دے وقت تو کہ جڑا بندہ بادشاہ دی کچہری چوندا سی یا دربار دے اندر آندا سی تو بادشاہ نو پہلے سجدہ کردا سی. امام احمد سرہندی نو بلایا گیا تو امام احمد سرہندی نے کیا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تو معمول دے خلاف سی. اس نے کیا کہ تم نے سجدہ کیوں نہیں کیتا؟ بادشاہ خفا ہویا، ناراض ہویا، غصہ کیتا. تو امام احمد سرہندی آپ فرمان لگے کہ سجدہ میں صرف رب دی ذات نو کرنا، کسے اور نو سجدہ کردا. اور یہ مسلک اہل سنت دا. کوئی شخص پھٹیاں تے بہ کے، چرایاں تے بہ کے، بھوریاں تے بہ کے اے بکواسات کردا رہے کہ سنی قبراں نو سجدے کردے نے، سنی پیراں نو سجدے کردے نے، او جاہل ہوے گا جڑا قبراں نو سجدہ کردے. اہل سنت دا مسلک نہیں بلکہ اہل سنت تے اے سمجھدے نے کہ اسی حضور علیہ الصلوۃ والسلام دی قبر نو بھی سجدہ کرنا حرام سمجھنے ہیں. اس کائنات کے اندر اگر کوئی سب تو بزرگ شخصیت ہے اللہ تبارک و تعالیٰ تو بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر، اگر کوئی بزرگ شخصیت ہے تو امام الانبیاء دی ذات ہے. اگر کسی دی قبر دی تعظیم ساڈے تے فرض واجب ہے تو سب تو پہلے حضور علیہ الصلوۃ والسلام دی قبر انور دی تعظیم ساڈے تے فرض ہے. لیکن اسی اہل سنت حضور علیہ الصلوۃ والسلام دی قبر نو بھی سجدہ کرنا حرام سمجھنے. بلکہ ساڈے امام احمد رضا خان قادری آپ نے فتاوی رضویہ دے اندر آپ نے لکھیا کہ قبر تو دور رہو، سجدہ عبادت کرنا کفر ہے. جڑا بندہ سجدہ عبادت کرے وہ کافر ہو جائے گا، دائرہ اسلام تو نکل جائے گا. جڑا بندہ عبادت دی غرض نال نہیں بلکہ تعظیم دی غرض نال بھی قبر نو سجدہ کرے گا تو حرام ہے. قبر نو سجدہ کرنا حرام ہے. اور میرے پیر شیخ حضرت مخدوم اہل سنت سید محمد معصوم شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ سانو عقیدہ سمجھا گے. اے عزیز جے قبر میری تے جے تو پاویں پھیرا یاد رکھی تے بھول نہ جاویں اے پیغام تو میرا، سجدہ کری نہ قبر میری نو جائز نہیں سجدہ کرنا، بعض خدا دے لائق نیتی نو سر سجدے وچ درنا. اڈے بزرگاں تبلیغ کیتی اس بات. تو جس وقت مجدد صاحب نو کیا گیا تو سجدہ نہیں کیتا تو آپ نے انکار کر دیتا کہ میں تینوں سجدہ، میں فقط رب دی ذات کو سجدہ کراں. تو اس جرم دے اندر کہ تو بادشاہ نو سجدہ نہیں کیتا 2 سال تک قلعے دی جیل دے اندر آپ نو ڈک دیتا گیا. 2 سال تک آپ جیل دے اندر رہے. اس تو بعد حالات بدلے. جہانگیر جڑا سی او دا جڑا کمانڈر سی انہیں بغاوت کیتی، وہ مجدد صاحب دا مرید سی، اس نے بغاوت کیتی. جہانگیر نو اس نے قید کر لیا. مجدد صاحب نے فرمایا کہ میں اس حکومت تے قبضہ نہیں کرنا چاہتا، نہ میرا کوئی ایسا مقصد ہے کہ حکومت تے میں قبضہ کرا، تسی اس نو چھوڑ دیو، میں تے صرف یہ اصلاح کرنا چاہنا کہ اپنا عقیدہ مذہب درست کر لے. تو پھر جہانگیر نو چھوڑ دیتا گیا. پھر جہانگیر نے آپ نو ریا کرن دا اعلان کیتا کہ اسی مجدد صاحب نو امام محمد نو ریا کرنے ہیں. تو امام محمد نے کہا کہ میں اس وقت تک ریا نہیں ہوواں گا جس وقت تک میریاں کچھ شرطاں نہ منیاں جان. تو جہانگیر نے کہا کہ دسو تہاڈی کی شرط ہے. امام مجدد الافسانی نے پھر او مکمل لکھیا، تحریر لکھی. او دین اکبری جڑا اس دے باپ نے شروع کیتا سی دین الہی دے مقابلے تے، امام مجدد نے اس دین اکبری نو ختم کرن دی اور دین الہی شروع کرن دی شرط رکھی کہ جدو تک اللہ تبارک و تعالی دی حدود نو پامال کیتا جائے، احکامات نو پامال کیتا جائے، میں بار آزاد نہیں گھماں گا. پھر آپ دے جو آپ نے تحریر لکھی آپ دی منشا دے مطابق پھر او جڑے کم ہو رہے سی غیر شرعی
اور جو دین اسلام دے خلاف کام ہو رہی سی انہوں نے ختم کیتا گیا اور حضور علیہ الصلوۃ والسلام دے دین دے پرچم نو بلند کر دیتا گیا. اس واسطے آپ نو مجدد کیا جاتا ہے کہ آپ نے دین دی تجدید کی، دین دی اصل تصویر لوگوں کے سامنے پیش کی اور جو خرافات سن انہوں نے ختم کیتا، مٹایا، انہوں دے خلاف علم بغاوت بلند کیتا. مجدد الفسانی آپ دا یوم وصال ہے اس سفر دے مہینے دے اندر.